السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ، چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا، لائک، کمنٹ، شیئر، سبسکرائب ضرور کرو، نہیں تے تہانوں وی ایہہ نیلی پری نامی رنڈی دے حوالے کر دتا جائے گا۔ ہاں جی، تے فیر تہانوں پسینے، مکے، ٹھڈے، کپڑے کپڑے پاڑ پوڑ کے نکل جائے گی اوہ۔ ہاں جی، ایہہ ہویا کی جی اج؟ جی ہاں، ریسنٹلی ہن دا واقعہ تہانوں یاد ہوئے گا، اک بندہ سٹیج ایکٹر اے طاہر نام دا، اوہ اکثر بڑا وڈا پٹواری اے ویسے، ایتھے لندن وی ملاقاتاں کردا رہیا وے نواز شریف نال۔ تے بڑا وڈا پٹواری اے، پیڈ ویڈیو بناندا اے نون لیگ دیاں، روٹی سستی ہو گئی اے، فلانا ڈھینگڑا، ملک اتے جا رہیا جی۔ تسی انج کہہ لو کہ اوہ بندہ نہیں سی جیہڑا کہندا ہوندا کہ جدوں دی ایہہ امپورٹڈ حکومت آئی اے، ہاں، سٹاک مارکیٹ اتے تے روپیہ مستحکم۔ ہاں جی، اوہدا پارٹ 2 ایہی اے جی۔ ہاں، ایہہ طاہر، ہاں، ایہہ سٹیج ایکٹر جیہڑا، ایہہ اوہدی کل آمدنی جیہڑی اے نا، اوہ ہن نون لیگ توں اے، اوہناں دے بناندا بناندا رہندا اے۔ تے ہن ہویا کی جی، ایہہ کسے جگہ تے اپنا گڈی چ بیٹھا سی باہر، تے ویڈیو شروع ہوئی اے، شوٹنگ ہوئی اے، بڑی وڈی شوٹنگ ہوئی اے۔ اور ایہہ شوٹ کیتا اے جناب مائی تندور والی نے۔ ہاں جی، پلان سارا اوہدا ہی ہوندا اے۔ اوہناں نوں پیش ایویں کیتا جا رہیا اے کہ جی ایہہ پی ٹی I دی کارکن جیہڑی اے، ہاں، اوہنے کی کیتا، اوہنے حملہ کر دتا جناب ایہہ طاہر تے، صرف ایس کر کے کہ ایہہ ویڈیو عمران خان دے خلاف کیوں بنا رہیا اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوہنے دھو کے رکھ دتا اوہنوں۔ ذرا دیکھو ویڈیو ہلکی جی۔ یہاں کیا کر رہے ہیں؟ نکل۔ پیچھے ہو جاؤ۔ پیچھے ہو جاؤ۔ پیچھے۔ نکل باہر۔ نکل۔ مسئلہ کیا ہے؟ کیا ہوا ہے؟ مسئلہ کیا ہے؟ یہ میرے خان کے خلاف ویڈیو بناتا ہے۔ ایک منٹ، ایک منٹ باجی، پیچھے ہو جائیں۔ پیچھے ہو جائیں آپ۔ آپ پیچھے ہو جائیں، آپ کی مہربانی، پیچھے ہو جائیں۔ اتنا بھی نہیں ہوتا، اتنا حد کا۔ آ بس اینی کو بڑی اے، ایس توں زیادہ کٹ مار دکھا نہیں سکدے۔ ہاں جی، ہاں، نہیں تے کہانی کتے ہور نکل جانی اے۔ تے مسئلہ ایہہ ہویا جی کہ ہن ایہہ سارا ڈرامہ کیتا گیا۔ ہاں جی، اینا یاد رکھ لینا کہ ایہدی ڈائریکٹر جیہڑی اے نا، اوہ مائی تندور والی اے۔ مائی تندور والی، مائی جرنیلی ٹکیاں والی، مائی اپنا کتری کباباں والی، مائی گندیاں فلماں والی، اور مائی جیہڑی نا اوہ کیمرے والی۔ ہاں، تہانوں پتہ کہ کیمرے پہلے ہی تیار سی۔ ہن اگر ایہہ واقعہ رینڈملی ہوندا، ایویں ہی ہو جاندا کتے کہ بھئی اینے کیمرے، پورا شوٹنگ ایکشن، ایہو جیہا ہونا سی کم؟ ہاں، ایہہ کیمرے والے پہلے تیار کیتے گئے نیں، اوتھے بٹھا کے سارا سٹیج کیتا گیا۔ اوہدی جیہڑی قمیض کموض اوہدی پھاڑی گئی اے۔ ہاں جی، اور اوہنوں گھسنے مارے گئے۔ اور ایہہ اندازہ کرو کہ اوہدے کول گارڈ شارڈ وی ہے نیں۔ ہاں، اوہنوں روکن والے وی، لیکن اوہنوں روک نہیں رہے۔ ہاں، اوہ کہہ رہے نیں کہ ٹھیک اے، ایہنوں پین دیو گھسنے، کیونکہ ایہہ وی اپنی اے۔ اور ایہہ جیہڑی نیلی پری اے، ہاں، ایہنوں کہیا جا رہیا اے کہ جی ایہہ کوئی کہہ رہے نیں جی ایہہ پی ٹی I دی جیہڑی نا بڑی کارکن اے، کوئی کہہ رہیا کہ پتہ نہیں ایہہ پی ٹی I دی کوئی ایم پی اے، پی ٹی I دی کتھوں آ گئی اے جے؟ ہاں، لیکن خیر، ایہہ سارا ہن پروپیگنڈا کیتا جا رہیا اے اور عمران خان دے نام تے کہ جی عمران خان دے خلاف ویڈیو بنائی تے ہن تینوں نہیں چھڈنا۔ کہ کجھ ساڈے لوک جیہڑے نیں نا، اوہ جذباتی ہو کے اوہ ایویں کڈھن ڈئے نیں، کہن ڈئے نیں کہ واہ جی واہ، بڑا جی کٹ مار۔ حالانکہ ایہہ سارا پروپیگنڈا اے اور ایس پروپیگنڈے دے وچ بالکل نہیں آنا تسی، کیونکہ ایہہ کدی وی عمران خان نے جیہڑا رستہ قوم نوں دکھایا اے نا، اوہ تشدد دا نہیں اے۔ ہاں، اوہ پرامن رہن دا، پرامن رہ کے اپنے الفاظاں توں مخالفت کرنی اے۔ ہاں جی، ایس طرح نہیں اے جیہڑا تشدد کروا کے ایہہ سارا کجھ، ایہہ یا تے ایہنے سستی شہرت واسطے وک گئی اے نون لیگ دے ہتھاں دے وچ، یا فیر ایہنے اپنی جیہڑی اے نا اوہ بولی لوا دتی اے پیسے، کیونکہ تہانوں پتہ اے نون لیگ ہر چیز خریدن واسطے بالکل تیار رہندی اے، تے اوہ ایہنوں خرید لیا گیا تے پورا ڈرامہ جیہڑا نا اوہ سٹیج کرایا گیا، گڈی چ لیا کے اوہنوں کٹایا گیا۔ صرف ایہی آواز آئی جا رہی اے۔ جرأت، تیری جرأت کیسے ہوئی؟ ایک منٹ باجی، باجی، ویڈیو بناتا ہے، ہیں؟ وہ جیل میں خان دال روٹی کھاتا ہے، ملک کی ہن تہانوں پتہ اے ایس آواز دا کی مطلب اے کہ عمران خان دے خلاف ویڈیو بنائی اے، عمران خان تے تینوں چھڈنا نہیں، ایہنوں گھسنے مارے، کوئی نہیں روک رہیا اوہنوں۔ ہاں، کیونکہ اوہ وی پتہ کہ اوہ وی اپنے پٹواری وی اپنا ڈرامہ، اوہ سب توں وڈا ڈرامہ۔ ایہنے پہلے وی ایہو جیہے ڈرامے کیتے نیں بے غیرت نے، لیکن اوہ ٹھس ہو گئے۔ ہن ایہہ ڈرامہ لے کے آئے نیں پبلک دے وچ کہ جی ایہہ دیکھو جی، ایہہ اک بڑا وڈا پروپیگنڈا ہن شروع ہوئے گا۔ ہاں، میڈیا تے آلریڈی شروع ہو چکیا ہویا کہ دیکھو جی، ایہہ تربیت اے ایہناں دی، پی ٹی I والیاں دی، ایہہ تے بڑی فاشسٹ پارٹی اے، ایہدے تے پابندی لا دینی۔ ایہہ ایتھے رکھ، ایہہ گل اے، لگی سمجھ؟ کہ پی ٹی I تے پابندی لانی اے تے اوہدے واسطے جیہڑا نا راہ ہموار کرنی اے، گراؤنڈ لیول کرنی اے، ساریاں نوں دسنا کہ جی دیکھو، ایہہ پرتشدد پارٹی اے، یہ ہے، وہ ہے، اور ایہہ سارا پروپیگنڈا۔ اگر ایہہ پی ٹی I ایہہ پرتشدد پارٹی ہوندی، ایہو جیہا جو ڈرامہ کیتا گیا، تے ایہہ ہن ہونا سی ڈرامہ، ایہہ پہلے نہیں سی ہو سکدا؟ ایہہ کوئی ہن ویڈیو بنا رہیا عمران خان دے خلاف؟ ایہہ تے بڑے سالاں توں ویڈیو بنا رہیا عمران خان دے خلاف۔ اور ایہہ نہیں، ہور بہت سارے لوک نیں جیہڑے عمران خان دے خلاف ویڈیو بنا رہے۔ کدی ایسا واقعہ نہیں ہویا، کدی کسے نے ہتھ نہیں چکیا کسے تے۔ ہاں، کیونکہ ایہہ تربیت نہیں عمران خان دی، اور نہ ہی ایہہ اخلاقی لحاظ نال وی ایہدی جنی وی مذمت کیتی جائے، اوہ گھٹ ہے، پر کسے the right ہی نہیں بندا۔ ہاں، اوہ کوئی ویڈیو بنا رہیا، کوئی فلم بنا رہیا، کوئی کچھ بنا رہیا، اپنے منہ توں مذمت کرو تسی۔ تسی ہتھ نہیں چک سکدے کسے تے۔ لیکن ایہہ جان بجھ کے ایہہ کرائے تے لیاندی ہوئی تھکی ہوئی رنڈی جیہڑی ہے، جیہدا نام ہے نیلی پری کہہ کے ایہنوں بلایا جا رہیا کہ جی ایہہ پی ٹی I دی بڑی ورکر ہے، حالانکہ ایہہ نون لیگ دی پٹوارن ہے یا ایہہ کوئی ایکٹر ہے جیہنوں کہ خرید لیا گیا تے اوہ ہن سارا ڈرامہ رچا کے پی ٹی I دے خلاف اک محاذ بنایا جائے گا میڈیا تے، سوشل میڈیا تے ناکام ہو جائے گا۔ ہاں، ہجے چند ساڈے لوک لگے نیں کہ بڑی ٹھکائی ہوئی جی، ٹھیک ہویا، حالانکہ غلط گل ہے۔ کدی وی ایہدی حمایت نہیں کرنی چاہیدی، ایہدی ہمیشہ مذمت کرنی چاہیدی ہے۔ کوئی وی پرتشدد واقعہ، اوہدی مذمت کرنی چاہیدی ہے، غلط گل ہے۔ اور ایہہ خاص طور تے ایہہ واقعہ تسی ہن تھوڑی دیر تک دیکھو گے، ایہہ مین سٹریم میڈیا تے آئے گا اور تہانوں دسیا جائے گا، دکھایا جائے گا کہ دیکھو جی، ایہہ پی ٹی I والے کی کر رہے نیں، عمران خان نے ایہہ کیتا۔ فیر ایہنوں ملایا جائے گا 9 مئی دے نال۔ ہاں جی، 9 مئی دے نال ملا کے، کڑی توں کڑی ملا کے تے ایہو جیہے شاید ہور واقعات کروا دین دو چار، لیکن ایہنوں تے بہت پروموٹ کیتا جائے گا تے پی ٹی I تے پابندی لوان واسطے۔ حالانکہ ایڈے وڈے بے غیرت تسی، اسی کی روٹی نوں چوچی کہنے، سانوں سمجھ نہیں آندی۔ ہاں، کہ اج تک کوئی ایسا واقعہ نہیں ہویا۔ ایہہ اکدم ایہہ کتھوں نکل آئی ہے؟ دو نمبر رنڈی جیہڑی ہے، ایہہ نکل کے آ کے تے اوہ کیہو جیہا برتاؤ کر رہی ہے اور آسے پاسے لوک کھڑے، اوہ روک وی نہیں رہے اوہنوں۔ ہاں، اوہ کہہ رہے نیں ٹھیک ہے بھئی، کیونکہ شوٹنگ ہو رہی ہے، کیمرے لگے نیں ہر پاسے، مائی دی ڈائریکشن ہے، تے اوہ اپنا جیہڑا نا مدعا اوہ پائی جا رہے نیں، اوہ کری جا رہے نیں۔ باقی ایہہ سارا ڈرامہ ہے نون لیگ دا۔ ہاں جی، ایہہ تسی لکھ لوو کہ ایہہ سارا ہن پروپیگنڈا کرن واسطے کرن، لیکن ایہنوں اسی ناکام بنانا۔ ایہہ دس کے کہ ایہہ عمران خان نے تربیت دتی نہیں اپنی پارٹی نوں ایہہ والی۔ ہاں، نہ ہی کسے عام شہری، کوئی وی عام شہری کس طرح ایس طرح سلوک کر سکدا ہے؟ ایہہ صرف پیڈ ایکٹر نیں دو، ایکٹنگ کر رہے نیں عمران خان نوں بدنام کرن واسطے، پی ٹی I نوں بدنام کرن واسطے، پی ٹی I تے پابندی لوان واسطے ایہہ سارا ڈرامہ ہو رہیا ہے۔ ہاں جی، اک تے ایہہ خبر ہو گئی۔ دوسرا، ہن پٹواری جیہڑے، اصل ایہناں دی اوقات کی ہے پٹواریاں دی؟ ایہناں دی اوقات پٹواریاں دی ایہہ کہ ایہہ کتے نیں، رالاں ایہدے دے منہ تے ٹپکدیاں نیں بے غیرتاں دے۔ ہاں جی، تہانوں میں دکھا رہیا، اک تصویر دیکھو ذرا۔ ہاں، ایہہ دیکھو کنی بے غیرتی، ایہہ منحوس منہا جیہڑا، ہاں، ایہہ اپنے آپ نوں صحافی کہندا ہے، نون لیگ دا پالتو۔ ہاں جی، پالتو نون لیگ دا۔ اور ایہدیاں اکھاں دیکھو ذرا کتھے۔ ہاں، ایہہ نون لیگ دے ایہو جیہے گندے اور کنجر لوک نون لیگ دے، جیہو جیہیاں چلن والیاں، میرا مطلب میرے منہ چوں کچھ ہور نہ نکل جائے، جس کم واسطے رکھیاں نیں۔ ہاں، اوہ فیر جیہڑے نون لیگی ہیگے نیں پالتو، اوہ کہندے نیں کہ چلو کہ ساڈے کو وی شاید چانس لگ جائے۔ ہاں، اوہ وی اپنے حساب چ لیندے نیں۔ ایتھے تے خواجہ آصف نہیں مان۔ ہاں، بے غیرت آدمی، ویکھیا سٹیج تے کھڑے کی ایہنے گند گھولیا، کی بے غیرت گھولیا۔ تے ایہہ کنجر خانہ جنا وی ہے نا، ہاں جی، ایہہ کنجر خانہ سارا دا سارا نون لیگی ہے۔ ایہہ جو کچھ روڈ تے ہویا، ایہہ جو کچھ بند کمریاں چ ہوندا ایہناں دے، اور جو کچھ ایہناں دی سوچ ہے گندی، ایہہ گندی سوچ جیہڑی ہے نا، اوہ مائی تندور والی مائی جیہڑی نا اوہدی، حالانکہ اوہنے اپنا بیڑا غرق کرا دتا، اوہنے اپنے پیو نوں ایسی جگہ تے لیا کے سٹیا، اوہدی پوری پارٹی ڈھٹھے کھوہ چ سٹ دتی اوہنے بوٹ چٹ کے، تے ایہو جیہیاں سازشاں کر کے، ایہو جیہے بے غیرتیاں کر کے، لیکن اوہ باز آن والی نہیں۔ ہجے وی ایہو جیہی بے غیرتی مار رہی ہے کھل کے، اور اوہ ماردی رہے گی۔ ہاں جی، بابا جی فرماندے نیں کہ بھئی جے ایہو جیہی بے غیرتی والی گل ہے، ہاں، ایہہ جیہڑی اوہنوں کٹ رہی ہے، ایہنوں میرے ول بھیج۔ ہاں، ایہنوں کہہ کہ بھئی بابا جی نوں وی جا کے کٹ دے۔ میں بابا جی، تسی کاہتے کٹ کھانی؟ بابا جی فرماندے، ایہہ دو فنکار ہے جیہڑا کٹ کھا رہیا۔ ہاں، بابا جی فرماندے کہ میں تے ایہنوں سدھی کر لاں گا۔ میں، بابا جی کیویں؟ بابا جی کہندے انج کر کے۔ ہاں، لگی سمجھ۔